تمام آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام
آئمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین دے واسطے واجب الاحترام دوستوں اور بھائیوں، جیسا کہ تمہیں پتہ ہے کہ گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں ادنا طالب علم نے اللہ رب العالمین دی خاص توفیق اور فضل و کرم دے نال شوق عبادت دے حوالے دے نال چند باتاں تساں احباب دی خدمت اندر گوش گزار کیتیاں سی، اور میں اللہ دی توفیق دے نال رب دے قرآن پاک دے وچوں تانوں کامیابی والی زندگی دا ایک راز دسیا سی کہ وہ کامیابی والی زندگی کا راز ہے شوق عبادت۔ اور پھر تانوں میں اللہ رب العالمین دے انبیاء کرام علیہ السلام دے وچوں سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا شوق عبادت، سیدنا حضرت زکریا علیہ السلام دا شوق عبادت، اور پوری کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا شوق عبادت اس احباب کی خدمت اندر بیان کیتا۔ اور میں دسیا سی کہ جڑا بندہ شوق دے نال عبادت کردا ہے، نیک اعمالاں دے اندر سبقت لے جان دی کوشش کردا ہے، اللہ رب العالمین اس بندے تے راضی ہو جاندے ہیں۔ اور جس بندے کو شوق عبادت ہوندا ہے وہ جدوں بھی رب کو دعا کردا ہے تے اللہ پاک وہ دی دعا نو اپنی رحمت دے نال قبول فرما لیندے ہیں۔ جیسا کہ حضرت زکریا علیہ السلام نے 90 سال کی عمر اندر پوت منگیا، اللہ نے دعا کو قبول کر لیا اور پھر فرمایا کہ میں اس واسطے پوت دیتا کہ میرا پیغمبر نیک اعمالاں دے اندر سبقت لے جان والا سی، ساری طرف بڑا رجوع کرنے والا سی، انہاں دی پکار دے اندر ایک خشیت سی، انہاں دی پکار دے اندر الہیت سی، ایک بڑی رغبت سی، بڑا خشوع کرنے والا پیغمبر سی۔ حضرات گرامی قدر، اللہ دے انبیاء کرام علیہ السلام کے بعد نبی پاسم دے پروانیاں وچوں آپ کے صحابہ کرام دے وچوں سیدنا حضرت ابوبکر صدیق، سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا بھی شوق عبادت وہ بھی دوسرا بات کی خدمت بیان کر چکے ہیں۔ اور انشاءاللہ الرحمن اج دے اس خطبہ جمعۃ المبارکہ اندر بھی میں شوق عبادت کے متعلق ہی مزید چند باتاں دوسرا بات کی خدمت اندر گوش گزار کرنا چاہنا اور دسنا چاہنا کہ صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین کس قدر شوق دے نال عبادت کرتے، صرف صحابہ ہی نہیں بلکہ نبی پاک دیاں صحابیات اور آپ دیاں زواج وہ بھی کس طرح شوق دے نال عبادت کردیاں، شوق عبادت دے جذبے دے نال سرشار سی۔ اور صحابہ جو بعد تابعین، تبع تابعین، محدثین، ائمہ کرام، اولیاء اللہ وہ کس طرح شوق عبادت دے نال سرشار سی کہ سانوں بھی شوق عبادت دے نال سرشار رہنا چاہیے۔ آئیے میں کچھ شروع اندر دعا کرنا وا، الہ العالمین سانوں اپنے انبیاء کرام اولیاء اللہ دی طرح شوق عبادت نصیب فرما۔ تو حضرات پہلا فائدہ جڑا بندہ شوق عبادت رکھدا ہے اللہ پاک دے تے راضی ہو جاندے نے۔ دوسرا فائدہ جڑا شوق دے نال رب دے سامنے جھکن والا ہے، اللہ دی عبادت کرنے والا ہے، اللہ پاک اس بندے دیاں دعاواں کو قبول فرما لیندے نے۔ کہ آئیے اج میں تیسرا فائدہ تساں باپ دی خدمت اندر بیان کرنا ہے، وہ ہے کہ جڑا بندہ شوق دے نال عبادت کردا ہے، دھیان دے نال رب العالمین دی عبادت اندر اپنی زندگی گزارتا ہے، اس بندے دا انجام بھی بڑا بہتر ہوندا ہے، اس نو موت بھی بڑی پیاری موت ہوندی ہے، او دا اختتام بڑا اچھا ہوندا ہے، اس دا انجام بڑا بہتر ہوندا ہے۔ آئیے حضرات گرامی قدر مارتے اساں بھی ایک دن جانا ہے، لیکن اپنی موت کی فکر کریے، پتہ نہیں کس حال اندر موت آنی ہے، اس واسطے رب دے کولوں شہادت دی موت کی دعا کرنی ہے کہ مالکا موت تے آنی ہے پر اللہ شہادت دی موت نصیب فرما۔ حضرات گرامی قدر جڑے لوگ
دنیا دے اندر شوق دے نال عبادت کرتے ہیں، ساری اپنی زندگی دل کی خوشی دے نال رب کی پوجا دے اندر گزار دیندے ہیں، تے رب ایسے لوگوں کا انجام وہ بھی بڑا نیک تے بڑا مثالی ہویا کرتا ہے۔ آئیے میں تمہارے سامنے امام ذہبی رحمت اللہ علیہ کی بڑی مشہور اور معروف کتاب ہے سیر اعلام النبلاء، اس کے اندر حضرت صاحب نے امام صاحب نے نا نبی پاک کے صحابی حضرت ابو سالبہ بشری رضی اللہ تعالی عنہ دی موت کا ذکر کیتا ہے۔ آئیے آندے نے کی کہتے ہیں، آندے نے ماذا ابو سالبہ البشری رضی اللہ تعالی عنہ وهو ساجد فی صلاتہ باللیل۔ امام ذہبی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں، انہاں لکھیا ہے کہ حضرت ابو سالبہ بشری رضی اللہ تعالی عنہ اس قدر شوق عبادت کثرت نال رب دی عبادت کریا کرتے سی، جدوں موت دا وقت آیا نا حضرت ابو سالبہ بشری رضی اللہ تعالی عنہ تہجد دا وقت رات دی نماز پڑھتے پئے نے، تہجد دی نماز ادا کرتے پئے نے، تے وہو ساجد فی صلاتہ باللیل، حضرت صاحب تہجد دی نماز ادا کرن ڈے نے تے سجدے دے اندر گئے نے، جدوں رب دے سامنے ڈگ پئے نے، رب دے سامنے جھک گئے نے، سجدے دے اندر گئے نے، جدوں موت دا پیغام آ گیا، سجدے دی حالت اندر ہی حضرت صاحب نے موت آ گئی ہے۔ حضرات ایسی فقیری والی موت تے رات دی نماز پڑھنا اس بات کی دلیل ہے کہ اس بندے نو عبادت دا بڑا شوق ہے، رات دی نماز پڑھنا شوق عبادت دی دلیل ہے۔ حضرت ابو سالبہ بشری رضی اللہ تعالی عنہ سجدے دی حالت اندر اپنے رب دے نال جا ملے نے۔ حضرات کافر رشک موت دعا کرو اللہ پاک سانو بھی اس طرح دی موت نصیب فرمائے۔ لیکن میرے بھائیو یہ موت کیوں ملتی ہے، کس طرح ملتی ہے؟ یہ موت اس طرح دی ملتی ہے، انجام اس طرح دا ہوتا ہے اگر بندہ زندگی دے اندر رب دی عبادت شوق دے نال کرے، تے جڑا بندہ کدی مسجد چ آیا ہی نہیں، رب دے سامنے جھکیا ہی نہیں، نماز کدی شوق دے نال پڑھی نہیں، تے آکھے مینوں سجدے چ موت مل جائے، اے پھر وہ سکا دعوی ہے۔ اس طرح نہیں ہو سکتا۔ اے سعادت تے عظمت اس انسان نو حاصل ہوندی ہے جڑا شوق دے نال رب دے سامنے جھکدا ہے، ذوق دے نال رب دی عبادت کرنے والا وے۔ صرف صحابہ ہی نہیں بلکہ نبی پاک دیاں صحابیات وہ بھی جذبہ شوق عبادت دے نال سرشار سی۔ آئیے میں تمہارے سامنے سنن نسائی اور سنن ابن ماجہ دی ایک روایت بیان کراں۔ حضرات گرامی قدر سیدہ ام المؤمنین حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے بارے ہوندا ہے کہ روایت نائی صحیح سنن ترمذی دی روایت ہے کہ ایک دن تیرے تے میرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر داخل ہوئے نے۔ داخل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم المسجد فرعا حبلا ممدودا بین ساریتین۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف لے آئے نے تے مسجد دے اندر جڑے دو تھم سی، دو پلر سی، آقا علیہ السلام نے ویکھیا ہے کہ مسجد دے دو تھماں دے درمیان رسی بچی ہوئی ہے۔ آقا علیہ السلام نے پوچھا میرے صحابہ اے رسی کنے بنی ہے، اے رسی بنن دی وجہ کی ہے، سبب کی ہے؟ تے نبی پاک دے پروانیاں نے آپ دے جان صحابہ کرام نے عرض کیتا اللہ دے رسول دی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے رسی بنوائی ہے تے وہ جدوں ہوندیاں نے نا رب دی عبادت کردیاں نے، قیام دی حالت اندر ہوندیاں نے، کھڑے ہو کے رب دی عبادت کرن دیاں ہوندیاں نے، نماز پڑھدیاں ہوندیاں نے تے لمبا قیام کردیاں نے، لمبا قیام کریا کردیاں نے تے لمبا قیام کر کے جدوں تھک جاندیاں نے تے پھر اس رسی دے نال ٹیک لگا لیندیاں نے، اس رسی دے نال سہارا لے کے تے پھر بھی کھڑیاں رہندیاں نے تے رب دی عبادت جاری رکھدیاں نے، اللہ دی عبادت اندر مصروف رہندیاں نے۔ حضرات اے جذبہ نبی پاک دیاں صحابیات دا، اے جذبہ نبی پاک دیاں زواج دا، دعا کرو اے جذبہ اج اللہ پاک ساڈیاں مسلمان خواتین نو بھی عطا کر دے۔ حضرات اگر ساڈیاں مسلمان ماما بہنا بیٹیاں اس طرح سیدہ زینب والا جذبہ نصیب ہو جائے نا تے اللہ
قسمیں دنیا دے اندر ہی سکون نصیب ہو جائے گا، دنیا دے اندر ہی کامیابیاں نصیب ہو جان گیاں، لیکن بڑے ہی افسوس اور دکھ دی بات ہے کہ اج ساڈیاں خواتین جڑیاں نے نا، ساڈیاں ماواں بہناں بیٹیاں، وہ سارا دن بازار دے اندر گزار دیندیاں نے، سارا دن سہیلیاں دے نال فضول گفتگو دے اندر گزار دیندیاں نے، تے جدوں رات دا وقت ہوندا وے اودوں کیبل دے سامنے، ٹی وی دے سامنے، اسکرین دے سامنے اج فلماں تے ڈرامے ویکھدا ہویا رات گزار دیندیاں نے، جس وجہ چوں ساری زندگی رب دیاں رحمتاں چوں محرومی دے اندر اور نحوستاں دے اندر گزر جاندی ہے، تے پھر گلے کرنے آ، شکوے کرنے آ جی سانوں سکون نہیں ملدا، گھر دے اندر برکت کوئی نہیں، اولاد آنکھیں نہیں لگدی، کاروبار اندر برکت کوئی نہیں، حضرات پھر آنے جی سانوں خوشیاں نصیب نہیں ہوندیاں، دعاواں قبول نہیں ہوندیاں، اور جدوں رب دے سامنے چکنا ہی نہیں، شوق دے نال عبادت کرنی نہیں، جڑا سارا دن ہے وہ بھی رب دی نافرمانی اندر غفلت اندر گزار دینا ہے، تے رات نوں ٹیلی ویژن دے سامنے ڈرامے ویکھدے رات گزارنی ہے، رب نال گل بات ہی نہیں کرنی، رب دے سامنے جھکنا ہی نہیں، تے پھر سکون مل سکدا؟ وہ سکون تے رب دی عبادت دے اندر ہے، سکون تے رب دے سامنے جھکن دے اندر ہے، سکون تے شوق عبادت اندر ہے۔ میں دسیا کہ کامیابی والی زندگی دا راز ہے شوق عبادت، نہیں سمجھے؟ آئیے تو میں دسا کہ شوق عبادت کیا ہویا کرتا ہے، حضرات نماز دی قدر کرو، نماز دی فکر کرو، عبادت دی فکر کرو، عبادت دا شوق پیدا کرو۔ جڑے لوگ نماز دی قدر نہیں نہ کر دے، اللہ دے ہاں بھی انہاں دی کوئی قدر و قیمت نہیں، جڑے رب دی عبادت دی قدر نہیں جے کر دے، اللہ دے ہاں ماں لوگاں دا کوئی مقام نہیں۔ اگر چاہتے ہو نا کہ ساڈا رب دے ہاں مقام بن جائے، ساڈا مقام اچھا ہو جائے، تے میرے بھائیو نماز دی قدر کریا کرو، رب دی عبادت دی قدر کریا کرو۔ آئی حضرات گرامی ادھر غور کرنا، حضرت سید بن مسیب رحمت اللہ علیہ ایک بار تابعین دے وچوں نے امام شافعی رحمت اللہ علیہ نے جن تابعین دے کولوں مرسل روایتاں قبول کیتیاں نے، اے سید بن مسیب بھی ان تابعین دے اندر شامل نے، تے بہت بڑے تاجر نے حضرت سعید رحمت اللہ علیہ، بڑے بڑے تاجر بھی نے، کاروباری انسان نے، تے انہاں دا شوق عبادت کی ہے۔ حضرت امام شافعی رحمت اللہ علیہ جنہاں کول روایتاں بیان کیتیاں نے، مرسل روایتاں انہاں دروں حضرت سعید بن مسیب نے، تے امام حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے ایک اپنی کتاب تہذیب التہذیب دے اندر بات نقل کیتی ہے، آندے نے حضرت سعید رحمت اللہ علیہ جڑے نے آندے نے ما زانا مؤذننا منذ 20 سنۃ الا وکنت فی المسجد۔ حضرت سعید آندے نے لوگو، کائنات دے لوگو، میری زندگی دے اندر 20 سالہ زندگی دے اندر مؤذن نے کدی بھی اس طرح اذان نہیں دیتی کہ مؤذن مسجد اندر اذان دے رہا ہے تے سعید مسجد دے اندر موجود نہ ہوئے۔ 20 سالہ زندگی دے اندر، تھوڑے 20 دنوں دی گل نہیں، فرمایا 20 سالہ زندگی اندر کدی اس طرح نہیں ہویا کہ مؤذن نے اذان پڑھی ہوئے تے سعید اے اذان جو پہلا مسجد اندر موجود نہ ہوئے۔ حضرات اے جے شوق عبادت، اے ہی شوق عبادت دا جوہر اور گوہر جے۔ حضرات گرامی قدر آج اسی بھی ذرا غور کریے، انہاں نے 20 سال اپنی زندگی اندر کوئی بھی اذان ایسی نہیں ہون دیتی کہ وہ اذان جو پہلا مسجد اندر نہ پہنچے ہون۔ اسی اپنی زندگی دے جو آج میری بھی تقریباً 27 سال عمر ہو گئی ہے، تہاڈی بھی کسے دی 35 سال ہے، کسے دی 20 سال عمر ہے، میں نہ 20 سال نہ کٹو، اپنی زندگی دے کوئی 20 دن ہی ایسے کٹو کہ جن 20 دنوں دے اندر بلا ترتیب تے بلا ناگا اسی اذان جو پہلا مسجد اندر پہنچے ہوئیے اور پھر اسی شوق دے نال نماز ادا کیتی ہو۔ ساری زندگی اندر شاید 20 دن بھی ایسے نہیں کہ اسی شوق دے نال اذان جو پہلا مسجد دے اندر پہنچے ہوئیے۔ اور امام ابن ذہبی رحمت اللہ علیہ اپنی کتاب سیر اعلام النبلاء دے اندر 2 روایتاں نقل کیتیاں نے، آندے نے حضرت سعید رحمت اللہ علیہ آندے نے ایک روایت اندر 30 سال دا ذکر ہے، ایک روایت اندر 40 سال دا ذکر ہے، کہ 40 سالاں دے اندر کدی اس طرح نہیں ہویا کہ حضرت سعید رحمت اللہ علیہ اے اذان ہون جو بعد مسجد اندر آئے ہون، مؤذن دی اذان ہون جو پہلے ہی مسجد دے اندر پہنچ جایا کرتے سی۔
اے شوق عبادت ایسے شوق دی طرف اللہ دا قرآن اشارہ کر رہا ہے فرمایا وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین۔ اللہ دا قرآن کہہ رہے مسلمانوں او ایمان والے ہو رب دی مغفرت دی طرف جلدی کرو اور اللہ دی جنت دی طرف ہو، جنت جدی چڑھائی آسمان اور زمین دے برابر ہے۔ تو اللہ نے بے نمازاں واسطے جنت تیار نہیں کیتی، وہ اللہ پاک نے مشرکاں واسطے جنت تیار نہیں کیتی، وہ اللہ پاک نے جڑی جنت ہے نا وہ پرتیاں واسطے نہیں، وہ زانیاں تے شرابیاں واسطے تے غافل لوگاں واسطے نہیں، بلکہ اللہ دا قرآن کہندا ہے اعدت للمتقین۔ اللہ نے جنت بنائیے تے متقین لوگوں دے واسطے بنائیے، تقوی والیاں دے واسطے بنائیے۔ آئیے حضرات گرامی قدر نہیں سمجھے، آئیے کس طرح دا شوق ہونا چاہیے، آئیے میں تواڈی ایک محدث دے نال ملاقات کراواں، بڑے عظیم محدث نے، انہاں دا نام ہے امام اعمش رحمۃ اللہ علیہ۔ اے اصل نام انہاں دا، یہ اللہ دے بڑے نیک بندے نے تے نیک بندیاں دی سیرت دا مطالعہ کرنا، نیک بندیاں دا ذکر کرن دے نال تے ذکر سنن دے نال بھی زندگی دے اندر ایک نور آندا وے۔ امام اعمش رحمۃ اللہ علیہ اے انہاں دا لقب ہے، اصل انہاں دا نام ہے سلیمان بن مہران الکوفی الاعمش، یعنی اصل نام سلیمان ہے تے کوفے دے اندر رہن والے نے تے اعمش جڑا انہاں دا لقب ہے۔ تے عربی دے اندر نا اعمش اس بندے نو کہندے نے کہ جنوں اکھاں چوں گھٹ نظر آندا ہوئے، جدی اکھاں دی بینائی تھوڑی ہوئے، کمزور ہوئے، کم دکھدا ہوئے، اونوں اعمش کہا جاندا وے۔ تے محدثین نے لکھیا کہ امام اعمش رحمۃ اللہ علیہ نا یہ اللہ دے سامنے بڑا رویا کرتے سی، اللہ دی حضور بڑی آہو پکار کریا کرتے سی، تے اللہ دے سامنے رو رو کے آخری عمر دے جدوں پہنچے نے نا بڑھاپے نو پہنچے نے تے انہاں دی اکھاں دی بینائی رون دی وجہ جو گھٹ ہو گئی ہے، بینائی کمزور ہو گئی ہے، اس وجہ جو انہاں نو اعمش دا لقب دے دتا گیا وے، اس وجہ جو انہاں نو اعمش کیا جاندا وے۔ اے امام اعمش رحمۃ اللہ علیہ کی کہندے نے، سنو ذرا شوق عبادت، امام اعمش رحمۃ اللہ علیہ فرماندے نے میری 40 سالہ زندگی اندر 40 سال زندگی دے اندر کدی اس طرح نہیں ہویا کہ میں بغیر جماعت چوں نماز ادا کیتی ہوئے، سوائے ایک نماز چوں 40 سال زندگی دے اندر ایک نماز کے علاوہ میں کدی کوئی نماز جماعت چوں بغیر پڑھی نہیں، ہر نماز جماعت دے نال پڑھنا وا، ایک نماز میری صرف رہ گئی ہے۔ پوچھن والے نے پوچھا حضرت صاحب وہ نماز کیوں رہ گئی ہے، وہ رہن کی وجہ کی ہے، جماعت تو پیچھے کیوں رہ گئے ہو؟ حضرت صاحب فرماتے ہیں کہ میری امی جان میری والدہ اللہ کو پیاریاں ہو گئیاں، میری امی جان وفات پا گئیاں سی نا تے میں انہاں دے کفن دفن دے اندر مصروف رہا، اس وجہ جو میری ایک نماز رہ گئی، ورنہ اس کے علاوہ میری 40 سالہ زندگی اندر کدی کوئی نماز جماعت جو رہی کوئی نہیں۔ اج ذرا اسی بھی غور کریے، انہوں نے 40 سالہ زندگی اندر ایک بھی نماز جماعت بغیر نہیں پڑھی۔ اسی غور کریے، اسی شاید 40 دن بھی بلا ترتیب تے بلا تاغا جماعت نماز پڑھی نہ ہو۔ ساری زندگی دے 40 دن بھی ایسے نہیں کہ اسی بلا ناغا جماعت کے نال نماز پڑھی ہوئے۔ آپ لوگوں اگر زندگی کے اندر نور لینا ہے، روشنی لینی ہے، ایمان کی مٹھاس لینی ہے اور رب نو راضی کرنا ہے تے دعاواں دی قبولیت چاہتے جے تے بہتر انجام چاہتے جے، بہتر موت چاہتے جے، پھر اپنے اندر شوق عبادت پیدا کر لو۔ اج ویکھو اسی دنیا دے پیچھے پی گئے، دنیا داری دے اندر کاروبار اندر پی گئے، اسی ایک نہیں جماعت چ رہنا تے دور دی گل ہے، اسی سانوں پتہ ہی نہیں اسی شاہ نمازاں ہی کنیاں چھڈ دتیاں نے۔ یاری دوستی دے اندر، رشتہ داری دے اندر، کاروبار دے اندر کھب کے اسی سانوں یاد ہی نہیں کنیاں نمازاں قضا کر چکے ہیں، کنیاں نمازاں جماعت بغیر پڑھ چکے ہیں۔ لیکن اللہ دے بندیاں نوں ویکھ لو، انہاں نوں اتنا بھی یاد ہے کہ اسی 40 سال دے اندر صرف ایک نماز جماعت بغیر پڑھی ہے، ورنہ 40 سال اندر کوئی ایسی نماز نہیں جڑی جماعت بغیر پڑھی ہوے۔ تے جدوں میرے بھائیو شوق عبادت نہ رہے، شوق عبادت زندگی اندر چھن جاوے
پھر زندگی اندر نور ختم ہو جاتا ہے، بہار ختم ہو جاتی ہے، برکتاں ختم ہو جاندیاں نے۔ آؤ دے یہی شوق عبادت ہے، اس شوق کی طرف اللہ دا قرآن اشارہ کر رہا ہے۔ فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ نہیں سمجھے آمدہ میں اور اللہ دینے کے بندے دے نام ملاقات کراواں، شوق عبادت کی ہویا کرتا وے۔ امام حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے تہذیب و تہذیب دے اندر واقعہ نقل کیتا ہے۔ امام صاحب فرماندے نے کہ حضرت بشر بن حسن البصری رحمت اللہ علیہ بہت بڑے محدث بھی نے اور کثیر محدثین دے استاد بھی نے، کثیر محدثین دے استاد بھی نے۔ امام حسن بصری، امام بشر بن حسن بصری رحمت اللہ علیہ انہوں الصفی دے لقب دے نال یاد کیتا جاندا سی۔ الصفی دا لقب انہوں ملیا وے تے اس صفی پتہ کیوں دیا جاندا ہے؟ آندے نے امام صاحب نے 50 سال بصرے دے اندر 50 سال بصرے دے اندر نماز پڑھی ہے، جامعہ مسجد اندر نماز پڑھی ہے تے پہلی صف دے اندر کھلو کے پڑھی ہے۔ زندگی دا ایک بہت بڑا حصہ 50 سال، شاید ساڈی عمر 50 سال بھی نہ ہوئے تے امام بشر بن حسن البصری رحمت اللہ علیہ نے 50 سال مسجد دے اندر پہلی صف دے اندر کھلو کے نماز پڑھی ہے۔ اس وجہ چوں، اس شوق دی وجہ چوں انہاں صفی دا لقب دتا گیا ہے۔ آئیے میرے بھائیو، شوق عبادت اپنے اندر پیدا کرو، عبادت کا جذبہ پیدا کرو۔ اچھا پہلی صاحب کے اندر کھلوندی گالی یاد آئی تے مجھے یاد آیا کہ ادھر میں مدینے ذرا لے چلا، مدینے دا امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے حیات مبارکہ دے اندر، نبی قاسم دے دور دے اندر مسجد نبوی دے اندر ہی اذان نہیں ہوئی، لیکن اذان ہون جو پہلے صحابہ دا رش لگ جایا کرتا سی۔ اذان ہون جو پہلے صحابہ کرام مسجد اندر پہنچ جایا کرتے، ہجوم لگ جایا کرتا تے کدی کدی اس گل تے جھگڑا بھی ہو جاندا سی کہ پہلی صف دے اندر کون کھلوئے گا۔ تے نبی علیہ الصلوۃ والسلام نے تجویز دیتی، میرے صحابہ کسی قرآ پا لیا کرو، پرچیاں پا لیا کرو، جدا نام نکل آیا کرے وہ پہلی صف دے اندر کھلو جایا کرے۔ اے شوق دی گل ہے، اے جذبے دی گل ہے۔ جدوں مسلماناں دے اندر اس طرح دا شوق عبادت سی نا، اودوں رب دیاں رحمتاں تے اللہ دی مدد واسطے بھی آسماناں چوں نورانی فرشتے آیا کرتے سی، آن کے سلام پیش کریا کرتے سی، ہر پاسے خیر ہی خیر ہویا کرتی سی، سکون ہی سکون ہویا کرتا سی۔ لیکن جدوں دا والا شوق ساڈے اندر ختم ہو گیا، مسلمانوں جدوں دا جذبہ ساڈے اندر ختم ہو گیا، اودوں دیاں بے برکتیاں شروع ہو گئیاں نے، رب دیاں رحمتاں اٹھ گئیاں نے، اللہ دیاں برکتاں اٹھ گئیاں نے۔ تے میرے بھائیو نہ کسے پاسے سکون نظر آندا ہے، نہ کسے پاسے اطمینان نظر آندا ہے، ہر پاسے لڑائیاں ہی جھگڑے بے برکتیاں نظر آندیاں نے۔ آئیے وجہ کی ہے؟ ساڈے اندروں شوق عبادت ختم ہو گیا ہے۔ اچھا ذرا غور کرنا، اللہ رب العالمین نے نا امت محمدیہ نوں 3 طرح دے لوگاں اندر تقسیم کیتا ہے۔ 3 طرح دے لوگاں اندر اللہ پاک نے امت محمدیہ نوں تقسیم کیتا ہے۔ آئیے ذرا سنو اللہ دا قرآن سورہ فاتر ہے، اللہ پاک فرماندے نے فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ، اللہ پاک فرماندے نے ایک قسم دے انہاں لوگاں دی ہے کہ جنہاں نے اپنے اُتے ہی ظلم کیتا ہے، وہ اپنے اُتے ہی ظلم کرنے والے نے کہ انہاں نوں عبادت دا شوق ہی کوئی نہیں۔ تے دوسری قسم فرمایا وَمِنْهُمْ مُقْتَصِدٌ، وہ میانہ روی چال چلن والے نے، وہ معتدل والے نے، درمیان والے نے۔ تے تیسرا فرمایا وَمِنْهُمْ، اللہ پاک تیسرا فرما رہے نے کہ وَمِنْهُمْ سَابِقٌ بِالْخَيْرَاتِ بِإِذْنِ اللَّهِ، تیسری قسم انہاں لوگاں دی ہے کہ جڑے اللہ دے حکم دے نال نیک کماں دے اندر سبقت لے جاندے نے، شوق دے نال عبادت کرن والے نے۔ تے تیسری قسم دے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا ذَلِكَ هُوَ الْفَوْزُ الْكَبِيرُ، اللہ فرماتے ہیں اے کامیابی ہے۔ اللہ پاک نے شوق عبادت نوں کامیابی قرار دیتا ہے، شوق عبادت نوں فضل کبیر قرار دیتا ہے۔ تے دنیا دے مال نوں اللہ پاک نے قلیل رکھیا وے، قلیل دا معنی تھوڑا،
کم اللہ پاک نے دنیا دے مال نو قلیل آکھیا اور شوق عبادت نو عبادت دی رغبت نو اللہ نے فوز الکبیر آکھیا وے فضل کثیر آکھیا وے تے جس نو شوق عبادت نصیب ہو جاوے اونوں اللہ پاک دا فضل کثیر مل جاندا وے دعا کرو اللہ پاک سانو عبادت دا شوق نصیب فرمائے اور اللہ پاک سانو فضل کثیر عطا فرمائے حضرات گرامی قدر یہ بھی نہیں سمجھے کہ شوق عبادت کی ہے آئیے دنوائے کا شوق عبادت اور نور عبادت دے نال منور ایک گھرانا بناواں ایک گھر دی طرح میں زیارت کراواں جہے گھر دے اندر عبادت دا شوق بہت زیادہ ہے جس گھر دے اندر عبادت دا نور بہت زیادہ ہے اے اللہ دے نیک بندے حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ نے اے اللہ نے بڑے نیک بندے نے بلکہ انہاں نوں عابد اہل مدینہ کہا جاندا سی کہ مدینے دے عبادت گزار حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ ایک گھر دے اندر 3 افراد نے گھر دے اندر چھوٹی جی فیملی ہے گھر اندر صرف 3 جنے رہ رہے ہیں ایک انہاں دی ہمشیر ہے ایک انہاں دی امی جان نے ایک امام صاحب آپ نے تے گھر دے اندر رات نو سون دا انہاں نے نظام بڑا ہی عجیب بنایا وے رات نو سونے دے اسی بھی ہاں ذرا توجہ کرنا امام صاحب نے اپنے گھر دے اندر رات آرام کرن دا نظام کتنا عجیب بنایا ہے اور کتنا پیارا بنایا ہوئے رات جدوں عشاء دی نماز ہو جاندی ہے نماز پڑھ لیندے نے رات پہ گئی ہے امام صاحب گھر دے اندر 3 افراد نے انہاں نے رات دے 3 حصے کر لے نے 3 حصے اندر رات کو تقسیم کر لیا مثلا ایک سمجھو مثال دے طور تے اگر 6 گھنٹے دی رات ہے 10 بجے لے کے صبح 4 بجے تک اگر 6 گھنٹے دی رات بنتی ہے نا تے 6 گھنٹے دے اندر یا 3 کتابیں کہ 3:30 صبح کی گل نظام ہوتی ہے 6 گھنٹے مثال دے رہا وا تو امام صاحب نے کی نظام بنایا انہوں نے دسیا کیتا ہے کہ رات 10 بجے لے کے رات دے 12 بجے تک ایک حصہ جڑا نا انہوں دی ہمشیرہ نے جاگ کے رب کی عبادت کرنی ہے 2 گھنٹے انہوں دی ہمشیرہ رب دے سامنے قیام اندر رہندیاں نے رکوع سجود کردیاں نے تلاوت قرآن کردیاں نے عبادت کردیاں نے اللہ دے اللہ دے نام بلند کر ایک حصہ ہمشیرہ نے بات کر لی ہے جدوں دوسرا حصہ شروع ہویا نا ہمشیرہ نے امی جان نو اٹھا دیتا ہے امی جان اٹھ گئیاں نے ہمشیرہ صاحب لیٹ گئیاں نے امی جان اٹھ کے جی بھر کے بات کردیاں نے رب دے نال گلاں کردیاں نے تے جدوں دوسرا حصہ بھی ختم ہو گیا رات دے 2 بج گئے نے نا تے امی جان وقت امام اور اپنے بیٹے نو اٹھا دینیاں نے حضرت امام محمد بن منقدر اٹھ پیندے نے تے رات 2 بجے لے کے آخری جڑا تیسرا حصہ نا نماز فجر تک امام صاحب مسلے تے سوار ہو جاندے نے رات ساری قیام کردے نے یہ 2 گھنٹے تیسرا حصہ امام صاحب قیام اندر گزاردے نے فجر تک قرآن پڑھدے نے فجر تک رب دا نام بلند کردے نے اس طرح ہی رات گزر جاندی ہے رات امام صاحب آندے نے ساڈی زندگی دے اندر ساڈے گھر دے اندر رات دا کوئی ایسا لمحہ نہیں ہوندا جس لمحے اندر ساڈے گھر دے اندر رب دا نام نہ لیا جاندا ہوے کوئی ایسی گھڑی نہیں کہ ساڈے گھر دے اندر رب دا نام اچا نہ کیتا جا رہا ہوے یار جیسے کہ رات میں سننے ویکھو یار 3 جی تے رات دے 3 حصے کیتے اسی ماشاءاللہ ہر بندہ میرے خیال چلو کہ 5 افراد نے 10 افراد نے رات دا حساب لائیے دل کرے 15 منٹ ہے 20 منٹ یا آدھا گھنٹہ آوے لیکن ساڈے اندر شوق عبادت نہیں اسی آدھا گھنٹہ بھی رب دی عبادت کرنے واسطے تیار نہیں تے گلے بڑے کرنے شکوے بڑے کرنے پھر مولوی صاحب دے کول یہ سارا دین مولویاں نوں ٹھیکے اُتے دتا ہے اولاد بگڑ جاوے گھر دے اندر برکت ختم ہو جائے لڑائی پہ جائے پھر اسی نے مولوی صاحب اولاد کی تربیت بہتر نہیں ہوئی اولاد آنکھیں نہیں لگتی بچہ نافرمان ہو گیا گھر چوں برکت اٹھ گئی ہے تو کوئی ایسا تمیز کر کے دیو تے پتر جہاں نا تیر طرح سیدھا ہو جائے اولاد ساری بالکل ساری فرما بردار ہو جائے تے نوٹاں دی بارش ہو جائے تو اللہ دی قسمیں اے تمیز جڑے نے انہاں مسئلیاں دا حل نہیں جے تویزاں دے نال اولاد دی تربیت نہیں جے ہوندی تویزاں دے نال میرے بھائیو برکتاں نہیں جے ملدیاں آؤ اگر اپنی اولاد کی تربیت کرنا چاہتے جے رب دیاں رحمتاں دا نزول چاہتے جے پھر اپنے گھر دے اندر انج دا کردار ادا کرو جس طرح دا کردار امام محمد بن منقدر رحمت اللہ نے ادا کیتا اس طرح دا کردار اپنے گھر دے اندر ادا کرو انج دا ماحول اپنے گھر دے
آؤ حضرات گرامی قدر جدو اور ویکھو اج سانو عبادت دا شوق کنا کوئے اج اسی فحاشی تے بے حیائی دے اندر کس قدر مبتلا ہو چکے ہاں جدو ساڈی توجہ ساڈا دھیان حیا دے ول ہوئے گا شوق عبادت دی طرف ہوئے گا پھر اللہ پاک دیاں رحمتاں دا بھی نزول ہوئے گا اللہ دیاں برکتاں دا بھی نزول ہوئے گا اور ایسے شوق دی ول اللہ دا قرآن اشارہ کر رہا فرمایا وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین حضرات شوق عبادت کس طرح کا ہونا چاہیے تے جڑا میں تیسرا فائدہ بیان کرن دیا وا او اے وے جس بندے نو شوق عبادت ہوندا ہے او دا انجام بڑا بہتر ہوندا ہے اس نو موت بڑی پیاری ملتی ہے موت بڑی پکیزہ ہوندی ہے آئیے حضرات گرامی قدر حضرت ابو سولوا خوشی رضی اللہ عنہ دا ذکر تے سونی لیا جنا کہ نماز تہجد پڑھدے پئے نے سجدے اندر گئے نے تے موت دا پیغام آ گیا وے موت دی موت آ گئی ہے آمد میں اللہ دے ہونے ایک بندے نال ملاقات کرواواں حضرات کویت دے اندر ملک کویت دے اندر ایک کتاب چھایا ہوئی ہے جس دا نام سی اللہ پاک دے تقرب دا رسول کہ اللہ دا قرب کے پایا جا سکدا ہے اللہ دے قرب نو پان والے کیڑے اعمال کیڑے طریقے نے اس کتاب دے اندر ایک واقعہ لکھیا ہے کہ ایک باپ ہے او دے چند بیٹے نے تے ایک دن بیٹے اپنے باپ نو کہندے نے ابو جی اے مقام چھوٹا ہو گیا فیملی زیادہ ہو گئی ہے مکان چھوٹا ہو گیا کہ ابو جی اگر تسی سانو اجازت دیو کہ اسی کوئی اچھی جگہ کوئی کھلا وسیع جگہ خوبصورت مکان خرید لئیے اگر تسی سانو اجازت دیو اسی اچھا یا خوبصورت مکان کتے لے لئیے تے ابو جان جڑے سی نا اے شائق اللہ سی منیب اللہ سی عبادت دا شوق رکھن والے رب دی طرف رجوع کرن والے اللہ والے انسان سی کہندے نے پترو تانوں اجازت دے جتھے تہاڈا دل کردا ہے تسی مکان لے لو لیکن میری ایک شرط ہے او پوچھدے نے پوری شرط کی ہے آندے نے پترو مکان جتھے مرضی لے لو میری شرط ہے کہ جدوں بھی نماز دا ٹائم ہوئے گا جدوں بھی نماز دا وقت ہوئے گا تسی مینوں مسجد دے اندر پہنچایا کرنا ہر نماز واسطے تسی مینوں مسجد اندر ضرور پہنچانا کرنا ہے بیٹے کہنے لگے ابو جی ٹھیک ہے سانوں تہاڈی شرط قبول ہے اللہ اپنے وعدے دے مطابق اے بیٹے اپنے باپ نو ہر نماز دے وقت مسجد اندر پہنچایا کرتے نے ہن آپ ایک وقت گزردا ایک وقت آیا وے کہ جڑا بزرگ ہے نا اے بندہ جے اللہ دا بندہ ہے بزرگ ہو گیا ہے وڈیرا ہو گیا بڑا پہلو پہنچ گیا وے تے ہن گھر اندر انہاں نے مسجد بنا لئی ہے گھر اندر ہی اذان پڑھدے نے گھر اندر ہی اقامت کہہ کے گھر اندر ہی جماعت شروع کروا دیندے نے تے ایک دن ایسا ہویا موت دا وقت آیا نا اے بزرگاں نے اودی غسل کیتا وے اچھی طرح غسل کیتا ہے غسل کرن تو بعد اذان بھی کہی ہے اذان کہہ کے جدوں نماز دا ٹائم ہویا نا تے تکبیر کہہ رہے نے تے جدوں ان الفاظاں تے پہنچے نے قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ جدوں ان الفاظاں تے پہنچے نے تے روح جس میں جسد ارضی جو پرواز کر گئی ہے نماز دے ہاتھ اندر کھڑے نے نماز پڑھنے واسطے کھڑے نے مسلے دے کھڑے نے تے قد قامت الصلاۃ الفاظ پڑھے نے تے روح پرواز کر گئی ہے حضرات اے یہ خوش نصیبی والی موت کس بندے نوں عبادت دا شوق ہوندا ہے اللہ پاک اس نوں نیک موت عطا کر دے نے او دا انجام بڑا بہتر ہویا کردا ہے تے بندہ جس حالت جو دنیا جو چاہتا ہے اس حالت اندر ہی کل قیامت والے دن اٹھایا جائے گا کہتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث جو ثابت ہے نبی پاک نے ایک صحابی حج کرنے واسطے آیا وے سواری تے سوار ہے حج کرنے واسطے آ رہا ہے تے تلبیہ پھردا آ رہا ہے تے جدوں آر سفر دے اندر نا تے جانو کی سواری جو ڈگی ہے گردن ٹوٹ گئی ہے موت واقعہ ہو گئی ہے روح پرواز کر گئی ہے تے نبی پاک نوں پتہ چلیا تے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرے صحابی نوں احرام دے اندر ہی دفن کر دیو احرام دے اندر ہی اس نوں دفن کر دیو کیونکہ کل قیامت دا دن ہوئے گا اس نوں ایسے حالت اندر ہی اٹھایا جائے گا کہ تلبیہ پڑھ رہا ہوئے گا اس واسطے میرے بھائی
میرے برادر نماز دی فکر کر، رب دی عبادت دی فکر کر، اینی دنیا دی فکر نہ کر کہ دنیا دے میری جانی ہے جڑی نصیب اندر اللہ بھی جانی ہے، پر لیکن یہ 4 دن دی زندگی آ، شوق دے نال رب دی عبادت کر لے، پتہ نہیں کدوں موت آ جانی ہے، کوشش بھی کریا کر، دعا بھی کریا کر، اکثر وقت رب دے سامنے جھکے رہیا کر، نماز دی حالت اندر رہیا کر، وضو دی حالت اندر رہیا کر، تے رب کولوں دعاواں کردیا رہیا کر، اللہ موت دئی تے شہادت دی موت عطا کری۔ آئیے حضرات گرامی قدر نہیں سمجھے، آئیے تانوں ایک اور اللہ دے ایک بندے نال ملاقات کرا دیوا، اے کون نے؟ آئیے حضرات گرامی قدر اج دے اس خطبہ جمعہ المبارکہ دا خلاصہ پتہ کی ہے کہ عبادت کرو تے شوق دے نال عبادت کرو، اے بھی گل یاد رکھ لو، اگر عبادت کرنی ہے تے شوق دے نال کرنی ہے۔ اچھا جی میں گل کرن لگا ایک اور اللہ دے بندے دے نال ملاقات کراواں کہ جس بندے نو شوق عبادت ہوندا ہے، عبادت دا شوق ہوے اودہ انجام ہمیشہ نیک ہویا کردا وے۔ اگر اسی اپنے اسلام دی سیرت پڑھیے نا، اپنے علماء کرام، اپنے محدثین، اولیاء اللہ دی سیرت دا مطالعہ کریے تے ایسے کئی واقعہ ساڈے سامنے آندے نے کہ ساڈے اسلام نے نا باجماعت نماز دی فکر اپنی اولاد نالوں بھی زیادہ کیتی ہے، باجماعت نماز دی فکر اپنے مال نالوں بھی زیادہ کیتی ہے، باجماعت نماز دی فکر اپنی جان نالوں بھی زیادہ کیتی ہے، جان نالوں بھی زیادہ نماز دی فکر کیتی ہے، اور باجماعت نماز پڑھ کے انہوں نے دلاں نوں سکون ملدا، سکون حاصل کیتا وے۔ اے کون؟ حضرت عبداللہ بن عمر رحمۃ اللہ علیہ دے گھر دے اندر تشریف فرما نے تے سامعہ صوت المؤذن، مؤذن دی آواز سنیے، اذان دا ہوکا سنیا، بلاوا سنیا، اذان سنیے تے گھر والے ہم کہندے نے میرے گھر والےو جلدی کرو مینوں مسجد اندر پہنچا دیو، تے گھر والے کہندے نے فإنک علیل، حضرت صاحب تسی سخت بیمار جے، تسی مسجد اندر جا سکدے جے۔ حضرت صاحب نے جڑا جواب دیتا نا سنن والا توجہ ذرا میرے والا، حضرت صاحب کہندے نے اللہ دے بندیو جلدی کرو مینوں مسجد اندر پہنچا دیو، مینوں انہاں بدبختاں دے اندر نہ رہن دیو کہ جنہاں نے رب دا ہوکا سنیا، اللہ دا بلاوا بھی سنیا، اذان بھی سنیے، لیکن پھر بھی لبیک نہیں آکھیا، مسجد اندر نہیں پہنچے، نماز دے واسطے نہیں آئے، مینوں انہاں بدبختاں اندر نہ رہن دیو بلکہ مینوں جلدی کر کے مسجد دے اندر پہنچا دیو۔ میرا خراب مسجد اندر پہنچایا گیا، حضرت عبداللہ رحمۃ اللہ علیہ مسجد اندر پہنچ گئے نے، مغرب دی نماز پہلی رکعت جماعت میں شامل ہو گئے نے، پہلی رکعت پڑھ لئیے تے دوسری رکعت یہ پڑھ رہے نے، جماعت دے نال نماز پڑھدے پئے نے تے دوسری رکعت اندر نے کہ روح نکل گئی ہے، حضرات جڑی ہے نا روح جس دے اندر پرواز کر گئی ہے، نماز دی حالت اندر موت آ گئی ہے، رب دے سامنے کھلوتے کھلوتے موت آ گئی ہے۔ حضرات ایویں قابل رشک موت، ایویں سعادت والی موت، تے اے موت ہمیشہ انہاں لوگاں نوں نصیب ہوندی ہے کہ جنہاں دے دل دے اندر شوق عبادت دا شوق ہویا کردا ہے۔ ہر بندے نے جدی موت نہیں ملنی۔ حضرات اگر اے والی عظمت لینا چاہتے جے، اس طرح دی پکیزہ موت حاصل کرنا چاہتے جے نا، تے پھر میرے بھائی شوق عبادت پیدا کرو، ٹک کے رب دی عبادت کر لو، تے اگلی گل یاد رکھ لو اسی عبادت تے کرنے ہاں پر لیکن شوق جو خالی ہاں، تے میرے بھائی گل یاد رکھ لو جیڑی جس عبادت دے اندر شوق نہ ہوئے وہ عبادت بھی زحمت ہے، شوق جو خالی عبادت بھی زحمت ہے۔ سلسلہ حدیث صحیحہ دے اندر روایت موجود ہے، علامہ البانی رحمۃ اللہ علیہ اس کتاب اس حدیث کو اپنی کتاب صحیحہ دے اندر درج کیتا کہ نبی کل کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، تو جو میرے والد دھیان ذرا میرے والد بات ختم کر لگا، نبی کل کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا، ایک بندہ اللہ پاک دے سامنے آئے گا، اللہ پاک پوچھے گا 10 بندیاں کی کر کے آیا میں، کی لے کر کے آیا میں، وہ بندہ کو جواب دے گا، کہے گا یا ربی قد صلیت 60 سنۃ، اللہ میں 60 سال تیری عبادت کر کے آیا وا، 60 سال میں نماز پڑھ کے آیا وا،
تے اللہ پاک کی فرمان گے نمازیو توجہ کر لو 20 سال ہو گئے نمازاں پڑھ دیا 30 سال گزر گئے نمازاں پڑھ دیا اب کو نبی علیہ السلام نے کی فرمایا کہ بندہ کہے گا اللہ 60 سنتن میں 60 سال نمازاں پڑھ کے آیا وا تے اللہ پاک فرمان گے بندیا تو 60 سال نمازاں پڑھ کے آیا ہے تے میں تیری ایک بھی نماز قبول نہیں کیتا کی بنے گا اس بندے دا کہ ساری زندگی رب دے سامنے سجدہ کرتا رہا نماز پڑھتا رہا لیکن رب دی ایک بھی نماز قبول نہ کرے کس انسان تو سوچ تریا پھرتا ہے کس مغروری دے اندر ہے کہ میں نمازاں پڑھنا ہوں میں ٹکرا مار لینا ہوں اللہ اکبر کبیرہ آئیے حضرات گرامی قدر رب دے کولوں ڈر جاؤ نمازاں دی بے قدری نہ کرو بلکہ رب دے رحمت نو حاصل کرنے کی کوشش کرو اور کل قیامت والے دن اس محرومی دے کولوں بچ جاؤ اللہ دے عذاب دے کولوں بچن کی کوشش کرو 60 سال نمازاں پڑھیاں نے تے رب نے ایک بھی نماز قبول نہیں کیتی تے جنہاں نوں اپنی نمازاں دی فکر ہے جنت دی فکر ہے جہنم دی فکر ہے انہاں دی زندگی کیسی ہویا کر دی ہے آئیے ذرا توجہ فرمانا ایک محدث رحمت اللہ علیہ کہتے ہیں میں اپنے استاد دے نال ملاقات کرنے واسطے گیا اپنے گھر چوں نکلیا چلدے جب اپنے استاد دے گھر پہنچیا میں کی ویکھیا کہ میرے استاد محترم مصلی تے سوار نے تے نماز پڑھدے پئے نے بڑی خوبصورت انہاں نے نماز پڑھی ہے تے جدوں نماز کے بعد فارغ ہوئے نے تے میں کی ویکھیا کہ میرے استاد دے چہرے دا رنگ ہی بدلیا ہوا ہے میرے استاد دے چہرے دا رنگ جڑا ہے زرد رنگ ہو چکیا ہے رنگت بدل چکی ہے میں پوچھا استاد جی کی گل ہے پریشان کیوں جے چہرے دا رنگ کیوں تبدیل ہو گیا زرد رنگ کیوں پڑ گیا وے حضرات استاد جی کس چیز دی فکر ہے تے استاد کہنے لگا پتر مینوں صرف کوئی چیز دی فکر ہے اج تے میں رب دی عبادت کرنا پیا لیکن کل قیامت والے دیر اگر رب نے کہہ دیتا بندیا میں تیری کوئی نبی عبادت قبول نہیں کیتی میں تیری کوئی نماز قبول نہیں کیتی تے دس میں کدھر جاواں گا میرا انجام کی بنے گا حضرات جنہاں نوں اپنی آخرت دی فکر ہوندی ہے وہ اس طرح شوق دے نال لمبے لمبے قیام کرتے ہیں لمبے لمبے رکوع کرتے ہیں وہ ساڈے طرح جلد بازی نہیں کرتے وہ تیزی اندر نہیں تیزی دے نال نماز نہیں پڑھتے حضرات گرامی قدر شری عبادت دے اندر شوق نہیں اور عبادت زحمت ہے دیکھ لو وہ 60 سال دی عبادت کیوں قبول نہیں کہ وہ عبادت کے لیے شوق جو خالی ہوئے گی اس دی عبادت اندر شوق کوئی نہیں سی حضرات گرامی قدر جذبہ کوئی نہیں سی عبادت اندر ٹھہراؤ کوئی نہیں عبادت دے اندر حضرات رکوع صحیح طریقے نال نہیں کیتا اس وجہ سے جڑا بندہ نماز اندر تیزی کردا شوق نال عبادت نہیں کردا عبادت قبول نہیں ہوندی جے رب توفیق دیندا نا عبادت کرن دی جے رب توفیق دیندا نا جمعہ پڑھن دی تے میرے بھائیو توجہ نہ پڑھیا کرو جے رب توفیق دیندا نا اپنے رسول دیاں باتاں سنن دا موقع عطا کردا تے دھیان نال سنیا کرو اور اصلاح دی نیت نال سنیا کرو عمل کرن دی نیت نال سنیا کرو صرف خالی یہ نہ سمجھا کرو کہ چلو جمعہ فرض ہے تے عین موقع تے جاواں گے جدوں جماعت دا ٹائم ہو جائے گا اودے جا کے نماز پڑھ لواں گے تے فرض ادا ہو جائے گا میرے بھائیو اس طرح دی عبادت دا کوئی فائدہ نہیں بھائی اللہ کو ساری بھی عبادت کی ضرورت ہے اللہ کو ساری عبادت کی کوئی ضرورت نہیں اگر اسی عبادت کرنے ہاں تو اپنا ہی فائدہ کرنے ہاں اگر نہیں کریں گے تو نقصان بھی اپنا ہی کریں گے رب کا کوئی نقصان نہیں ہوئے گا اس واسطے میرے بھائی نماز بھی شوق نال پڑھو جمعہ بھی شوق دے نال پڑھو تے اول وقت تے آن کے پڑھو سبق لے جان دی کوشش کرو آئیے حضرات گرامی قدر اج دے خطبے دا خلاصہ اے جے کہ اپنے دل دے اندر اپنے سینے دے اندر دماغ اندر عبادت دا جذبہ پیدا کر لو شوق عبادت پیدا کر لو اگر کوئی گھر دے اندر مہمان آیا وے اونوں بھی اودے نال گلی نہیں لگنا بلکہ اونوں بھی نال لے کے مسجد دے اندر آؤ اگر کسی دے ہاں تسی مہمان جاندے جے نماز دا وقت ہے وہ تانوں نال لے کے جائے یا تسی اونوں نال لے کے پہلے رب دی پوجا پھر کام دوجا پہلے رب دی عبادت کرو پھر دنیا دا کوئی کام ہو بعد اندر کرو آئیے صحیح البخاری دی اندر روایت موجود ہے سیدہ صدیقہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے اندر موجود ہوندے ساڈے نال گلاں کرن ڈے ہوندے تے اچانک جدوں نماز دا وقت ہوندا اذان ہوندی نا نماز دا ٹائم ہویا تے
نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری گلاں روک دیندے، اپنی گفتگو نوں روک کے تے ساڈے کولوں اٹھ کے انج تر جاندے جس طرح نبی پاک سانوں جاندے ہی کوئی نہیں۔ یہ اسی کون آ؟ سانوں نبی اس طرح جا اٹھ کے جاندے جس طرح ساڈا پتہ ہی کوئی نہیں۔ آپ نماز کی طرف نکل جایا کر دے۔ آج اسی کس پیغمبر کا کلمہ پڑھیا تے ویکھیے اسی کدی اس طرح کیتا ہے کہ کسی مجمع اندر بیٹھے ہوئیے تے نماز دا وقت ہوئے تے اسی جلدی دے نال اٹھ کے مسجد دے اندر آئے ہوئیے۔ ساڈے اندر جذبہ ہی نہیں ہے نا، پہلا گلاں سن لئیے، پہلا کام کر لئیے، نماز پھر بعد چ پڑھ لیں گے، بڑا ٹائم ہے رات دے 12 بجے تک عشاء دا ٹائم، پھر پڑھ لیں گے، عصر تک ٹائم ہے زور دا، پھر پڑھ لواں گے۔ اسی دنیا نو ترجیح دینے ہاں۔ آؤ حضرات اللہ دے ساڈے تے کروڑوں احسانات نے، ساڈا حق بندا ہے اسی ہر شے دے اندر رب دی عبادت نو مقدم رکھیے، ترجیح دئیے، اگے رکھیے۔ تے کسی اللہ والے نے پتہ کی کیا آندے نے لا تجالس الموتى، لوگو مردیاں دی محفل اندر نہ بیاہ کرو، مردیاں دے کول نہ بیٹھیا کرو۔ تے پوچھا حضرت صاحب مردے کون نے؟ فرمایا الراغبون الی الدنیا، جنہیں عبادت دا شوق نہیں رکھ دے تے جنہاں دی ساری توجہ دنیا دی طرف ہے وہ مردے نے، انہاں دے کول نہ بیاہ کرو۔ آئیے حضرات گرامی قدر ایک اور فائدہ سن لو تے بعد ختم کریے۔ ہر انسان چاہتا ہے، ہر بندہ چاہتا ہے جی مینوں کشادگی والا رزق ملے، کیوں ہر بندہ چاہتا ہے کہ میرا رزق وافر مقدار اندر ہو جائے، اور انسان کشادہ رزق دے واسطے اپنی سوچ دے مطابق، اپنی بصیرت دے مطابق، اپنی عقل دے مطابق ہر طریقہ استعمال کرتا ہے اور دیر رات محنت کرتا ہے کسی نہ کسی طرح میرے کو زیادہ مال آ جائے۔ تو حضرات گرامی کے سیرت کا مطالعہ، اسلام کی تاریخ کا مطالعہ کریے، اسلام کا مطالعہ کریے، شریعت کا مطالعہ کریے نا تے اے گل بالکل چٹے دن کی طرح واضح ہو جاتی ہے کہ جڑا بندہ شوق دے نال رب دی عبادت کرتا ہے، رب دی عبادت دی طرف رغبت رکھنے والا ہے، اللہ پاک بذات خود اپنے اس بندے دی غربت نو دور کر دیندے نے، اور اللہ پاک اپنے سچے عبادت گزار بندے نو رزق حلال دے نال مالا مال کر دیندے نے۔ آئیے سنو ترمذی ابن ماجہ المعجم الکبیر ابن حبان کے اندر روایت موجود ہے، حدیث قدسی ہے، صحیح حدیث سند کے نال روایت موجود ہے۔ اللہ پاک فرماتے ہیں یا ابن آدم تفرغ لعبادتی، اے آدم دے بیٹے تو شوق دے نال میری عبادت کر۔ اللہ پاک خود کہتے پئے نے، اللہ کہتے ہیں یا ابن آدم تفرغ لعبادتی عملا قلبا غنا ویدیک رزقا۔ اللہ پاک فرماتے ہیں آدم دے پتر، آدم دے بیٹے تو شوق دے نال میری عبادت دے کر کے ویکھنا، میں تیرے دل نو بھی غنی کر دیواں گا، تیرے ہتھاں نو بھی رزق حلال دے نال بھر دیواں گا۔ تے اگر تو میری عبادت شوق دے نال نہ کیتی تے پھر یاد رکھ املا قلبک فقرا ویدیک شغلا، اللہ فرماندے نے بندیا میں تیرے دل نو غربت دے نال بھر دیواں گا تے تیرے ہتھاں نو بیکار کماں دے اندر الجھا دیواں گا۔ اج ویکھ لو ساڈی آئی صورت حال ہے، ہر بندہ مرو کرن ڈیا، ہر بندہ غربت دا رونا روندا پیا وے تے بیکار کماں دے اندر الجھ کے رہ گئے ہاں۔ حضرات سانوں فرصت نہیں ملدی اسی شوق دے نال رب دی عبادت کر لئیے۔ تے کسی اللہ والے نے پتہ کیڑی مثال دتی ہے، وہ کی کہندے نے، آندے نے لوگو لا تکونوا کحمار النہار وکجیفۃ اللیل، آندے نے لوگو اس دن دے غدے دی طرح، دن دے کھوتے دی طرح اور رات مردے دی طرح نہ بنو۔ یہ مطلب اس مثال کا کی مطلب ہے کہ لوگوں جس طرح ایک گدھا سارا دن بوجھ اٹھاندا وے، اس طرح بعض انسان ایسے نے وہ ساری دیہڑی بازاراں دے اندر دنیا دی خاطر پا چکی پھردے نے، دنیا دے مال دی خاطر بوجھ چکی پھردے نے، ساری دیہڑی بازاراں دے اندر بوجھ تلے تلے ہوئے گزار دیندے نے تے رات نو انج سو جاندے نے کہ جس طرح کوئی گدھا ساری دیہڑی بوجھ اٹھاندا ہے تے رات نو مردیاں دی طرح کھوتا ستا ہوندا ہے نا، اس طرح بعد لوگ وہ بھی ساری دیہڑی دنیا دے پیسے دی خاطر دوڑ بھج دے اندر رہندے نے، دنیا دے مال دی خاطر ساری دیہڑی بوجھ چکتے رہندے نے، بھار چکتے رہندے نے، رات تھک جاندے نے تے گدھے دی طرح اس مردے دی طرح سو جاندے نے۔ کوئی علم نہیں کہ رب دا بھی میرے تے کوئی حق ہے، میں رب دی بھی عبادت کرنی ہے، اپنے رب نال بھی پیاریاں گلاں کرنیاں نے، میں مر جانا ایک دن قبر تے جانا ہے
تے کی میں لے کے جا رہا ہاں رب دے سامنے کھلونا تے کیڑا منہ لے کے میں جا رہا ہاں کیڑے مال لے کے جا رہا ہاں اس واسطے میرے بھائی میں اللہ دے کول پھر دعا کرنا اللہ پاک سانو شوق عبادت نصیب فرما او بھائیو شوق عبادت پیدا کر لو نہیں تے اللہ پاک نے فرمایا کہ جڑے لوگ دنیا دے اندر میری عبادت نہیں کر سکتے میری عبادت نہیں کرن گے کل قیامت دا دن ہوئے گا وہ اے والی آرزو ضرور کرن گے اے خواہش ضرور کرن گے کہ کاش ایک باری دوبارہ دنیا سے جائیے تے رب دی عبادت کریے لیکن اللہ فرماندے نے اس دن انہاں دی اے خواہش کسی بھی کام آنی اور قیامت والے دن کوئی بھی تمنا کسی دے کام نہیں آئے گی اس واسطے میرے بھائی اے دنیا دی زندگی اس لحاظ دے نال بڑی قیمتی ہے کہ ایک باری ملنی ہے بار بار نہیں ملنی یہ سانو ملی ہے کہ اسی اپنی آخرت کو بہتر کر لئیے اپنے اس مال کے کائنات کو راضی کر لئیے اللہ پاک نے سانو پیدا بھی کیتا ہے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے دنیا دے کمالی نہیں پیدا کیتا یہ اللہ پاک نے جو لکھیا ہے وہ نصیب اندر وہ مل ہی جانا ہے لیکن میرے بھائیو جنہ لوگوں نے شوق دے نال اس دنیا دی زندگی اندر رب دی عبادت کر لئی وہ دنیا اندر بھی کامیاب نے آخرت والے دن بھی کامیاب ہون گے اعلیٰ مقام پان گے اعلیٰ مرتبے پان گے تے جنہ دنیا اندر رب دی عبادت نہ کیتی اتھے بھی ذلیل نے قیامت والے دن بھی ذلیل و رسوا ہو جان گے اللہ دے حضور دعا ہے اللہ پاک منو توانو شوق عبادت نصیب فرمائے اور اللہ پاک انبیاء کرام اولیاء اللہ کی طرح سن شوق دے نال جذبے دے نال عبادت کرن دی توفیق عطا فرمائے اور دعا جہانہ دیا کامیابیاں نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين